لطیفہ جی ہاں یار چپ خدا دے بندے ہو اور میاں محلے دی شو شات بناونی نہیں پمدی سنجرا صاحب اور نا جی ایک بندے چھٹاؤ کیتا جوانی دے عالم میں چاہی جی ایک کھجی تے چڑھ گیا جی چڑھدا اتاں آگاچے چ لگ گیا جلے اتوں ہیٹھاں ڈٹھو زاکوس مرداں لہندہ ہی نہیں داب بحال حال گتی اس نے انہاں کے بہو وڈے نے سجیے کوئی طریقہ دسے جی وڈا آیا او سائیں بڑا لمحہ رسا لیا ترے نوجواناں ناکوس بے نکمی اتاں جھپائیو جی کمی اس لپے اس طریقے نال بدھا جی بوڑھے آڈر دیتا میں جلے میں 1 2 3 کرنا 3 دی نون نہ مکے یک دم تو سا زور مارنا سو انہاں انہیں کیتا انہیں جو ماریا نہ گھبا جنا ڈٹھا تے منکا بھاج گیا جی بڑے آکھیا کنجر دی قسمت انہیں آئی میں تا ساری آتی کھو چو انہیں پہ کٹ دیں دی